بھائی ڈاکٹر جاوید اقبال خادم، بھائی اختر حسین بھٹہ سعودیہ، جناب ملک اقبال آف ملیشیا، انہاں دے حکم تے بہت ہی پرانی نظم سماعت فرمائیسو جی۔ مستی بھریاں نگاہیں اچ بڑے راز ہن، مستی بھریاں نگاہیں اچ بڑے راز ہن۔ اکھیں اکھیں دے وچ انج تھرائیاں نہ کر، کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسی آ، جھلکاں فخر حسن انج وکھائیاں نہ کر۔ بعد سماعت کرسو جناب حیدر نارا صاحب، عابد جنجڑ صاحب، تہاڈی نذر پہلا بند کہ تینوں تکے تے چن لکے بدلاں دے وچ، کائی اولی جیہی ذات ای نگاہاں دے وچ۔ تینوں تکے تے چن لکے بدلاں دے وچ، کائی اولی جیہی بات ای نگاہاں دے وچ۔ تیری اکھیں دی جھلمل تے جیندا اے جہاں، واللہ کیہڑی سوغات ای نگاہاں دے وچ۔ اور اکھ نہ ویلے توں پہلے توں نوٹیں پیا، اکھ نہ ویلے توں پہلے توں نوٹیں پیا، اللہ سوہنے دی رات ای نگاہاں دے وچ۔ رات مکن توں پہلے نہ دینہہ ہو ونجے، عرشی سورج دی ذات ای نگاہاں دے وچ۔ کل جہاں دے خدا تینوں کیتی عطا، کل جہاں دے خدا تینوں کیتی عطا، نظام قدرت دا ہے تیری اکھیں دے وچ۔ رات دینہہ دا بدل نہ ونجے سلسلہ، انج جھکائیاں تے پلکاں اٹھائیاں نہ کر۔ انج جھکائیاں تے پلکاں اٹھائیاں نہ کر، کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسی آ، جھلکاں فخر حسن انج وکھائیاں نہ کر۔ او بھائی جان کہ موسماں دے سو منظر سمٹ جاندے ہن، موسماں دے سو منظر سمٹ جاندے ہن، معجزہ باخدا شہنشاہ کالیاں، روپ دھارن اولے جے ہر پل دے وچ زلفاں تیریاں اے ابرِ سیاہ کالیاں۔ جیہڑے پاسے توں جھٹکیں چا رات ہو ونجے، کئی مسافر بھلاون چا راہ کالیاں۔ تیرے مکھڑے دا تل چم کے لٹکن جداں، ہر بصر نوں لگن ازدہا کالیاں۔ او میرا دلربا، او میرا دلربا، میری من اک صلاح، کہیں دیوانے دا دل وچ ولی جاسی آ۔ سائیں کے منجی توں پاوے دے نالوں سجن، بھوئیں تے انج وانگ زلفاں وچھائیاں نہ کر، کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسی آ، جھلکاں فخر حسن انج وکھائیاں نہ کر۔ اور بھائی جان کہ ڈردا ڈردا گزارش کریندا پیاں، جناب عباس مکیانہ صاحب تہاڈی نذر شعر، مہر حیدر نارا صاحب، جناب مہر جمعہ نارا صاحب تہاڈی نذر شعر کہ ڈردا ڈردا گزارش کریندا پیاں، ڈردا ڈردا گزارش کریندا پیاں، من لا میری توں اج اک صلاح دلربا۔ مثل تیری نی مخمل خدا دی قسم، ہیں توں پھلاں توں نازک صبا دلربا۔ باہیں دی زینت بنا، ونگاں بے شک پوا، چھن چھناون دی چھڈ دے ادا دلربا۔ تیری غفلت توں زخمی متاں ہو ونجن، انج کلائیاں تے ونگاں گھمائیاں نہ کر، کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسی آ، جھلکاں فخر حسن، جھلکاں فخر حسن انج وکھائیاں نہ کر۔ جناب مہر صفدر فیاض صاحب، تہاڈی نذر شعر، مہر ولی نارا صاحب کہ تیری ہر ہک ادا دا میرا، تیری ہر ہک ادا دا سدا مہربان، شالا دنیا تے پرچار زندہ رہوے۔ تیری ہر ہک ادا دا سدا مہربان، شالا دنیا تے پرچار زندہ رہوے۔ تیری ہر ہک ادا دا سدا مہربان، شالا دنیا تے پرچار زندہ رہوے۔ کل زمانے دے سکھ تیرے ناں لگ ونجن، تیرے جوبن دی مہکار زندہ رہوے۔ ڈھول تیری تے گل تال زندہ رہون، تیری پائل دی جھنکار زندہ رہوے، تیرے قدماں دی ٹھک ٹھک سنیندی رہوے، تیرے مٹکن دا تکرار زندہ رہوے، تیرے مٹکن دا تکرار زندہ رہوے۔ اور ہے ندیم التجا، ہے ندیم التجا، جگ تے رولا نہ پا۔ ہے ندیم التجا، جگ تے رولا نہ پا۔ مور تیری ادا توں نہ شرما ونجن، مست ساون دے وچ چڑھ کے کوٹھے تے توں انج، مست ساون دے وچ ویلے دیگر دے توں چڑھ کے کوٹھے تے انج پیلاں پائیاں نہ۔